جو نظام اسلام نے عطا کیتا، جو تعلیم کملی والے مصطفیٰ نے انسان تک پہنچائی، آج بھی جڑا انسان بن کے اس تعلیم تو دور رہ کے زندگی گزارے گا، اللہ انہوں انسانیت دے شرف تو، انسانیت دے مقام تو، انسانیت دی عزت تو، انسانیت دے منصب تو محروم کر کے انہوں ڈنگر بلکہ ڈنگراں تو بھی بدتر بنا دیں گے، جڑا کملی والے دے نظام تو دور رہ کے محروم رہ کے زندگی گزارے گا۔ جدوں تک اے نظام انسان نو نصیب نہیں سی نہ ہویا، انسان اپنی بچی نو زندہ درگور کر دیا کرتا سی۔ اسلام تو قبل انسان اپنی بچی نو بیٹی نو زندہ درگور کردا، اور اللہ دے نال اعلانیہ بغاوت، شرک، اور انسان ایک دوسرے دی عزت دا پیاسا، ایک دوسرے دے خون دا پیاسا سی، انسان ایک دوسرے دے مال تے جان دا پیاسا۔ اسلام آیا، ایسا پلٹا وجیا کہ راتاں دا ڈاکو رات نو مسلے تے کھلو کے رون والا بن گیا، عزت دا لٹیرا دوسرے دیاں عزتاں دا بھی رکھوالا بن گیا، خون دا پیاسا لوگاں نے خونی رشتے داراں نالوں ود کے اپنے ایمان تے اسلام دے پائیاں دے نال خونی رشتے داراں نالوں ود کے محبتاں اور پیار کرن والا بن گیا، لوکاں دے مال لٹن والا، اپنا مال لوکاں تے نثار کرن والا بن گیا۔ حضرات ذرا غور کرو، او معاشرہ جدے اندر بیٹی نو زندہ درگور کیتا جاندا ہے، اس معاشرے دے اندر کملی والا محبوب اپنے ممبر تے کھلو کے کہہ رہا، لوگو فاطمہ تو بدعت منی، اور بیٹیاں نہ نفرت کرن والو سنو، فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے صلی اللہ۔ اے ساؤنڈ دی آواز کھولو تھوڑی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، بیٹی دے نام تو نفرت کیتی جاندی۔ حضرات بہن، کوئی شخص اپنے آپ نو کسی بہن دا ویر کہلانا گوارا نہ کردا، اس معاشرے دے اندر اللہ نے اپنے محبوب نو بہن تے عطا نہیں کیتی، سکی بہن کوئی نہیں، لیکن دودھ دی رضائی بہن آئی نہ شیما، تے محبوب کائنات نے عورت دے وجود تو نفرت کرنے والے اس معاشرے دے اندر بہن نو او عزت دیتی کہ اپنے موڈے تو مزمل اپنی کملی اتار کے تے دودھ دی بہن دے پیراں تھلے بچھا دیتی۔ سکی بہن کوئی نہیں، رضائی بہن دا، دودھ دی بہن دا اے احترام کر کے دکھایا۔ ماں زندہ نہیں، اور محبوب کائنات صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر تے بیٹھ کے انج آنسو بہا رہے ہیں۔ صحابہ کہنے نے محبوب دی ماں دی قبر دی مٹی مصطفیٰ دے اتھرواں نال گلی ہو گئی۔ اس معاشرے دے اندر کملی والے نے اپنی ماں دے نال اے محبت اور پیار کر کے دکھایا۔ حضرات گرامی ذرا توجہ رکھنا، جس معاشرے دے اندر لوگ بیوہ عورت نو منحوس سمجھیا کر دے، میری طبیعت اگے اس طرح دی اج اونج بھی اللہ والوں معاملہ ہے، ہن ساؤنڈ بھی ازمائش تے میرا امتحان لینا چاہ رہے ہیں، تسی توجہ رکھو۔ بیوہ عورت نو منحوس سمجھیا جاندا، کملی والے محبوب نے اس معاشرے دے اندر 10 بیوہ عورتاں دے نال شادی کر کے اس معاشرے دے اندر بیوہ عورت نو او دا حق دلایا، انہوں عزت اور حیثیت دلائی۔ حضرات اج عورت شترے بے مہار ہو کے وہ کہندی ہے کہ سانو حقوق چاہیے نے، سانو آزادی چاہیے، اور نعرہ کی ہے پچھلے سال بھی 8 مارچ نو، اج کنی تاریخ ہے 8 مارچ، پچھلے سال 8 مارچ نو حضرات عورتاں نے بازاراں دے اندر نکل کے نعرے لگائے کہ ہم چاہتے آزادی، لے کے رہیں گے آزادی، اور اس تو اگے جڑا نعرہ لگایا، باپ سے لیں گے آزادی، باپ سے لیں گے آزادی، بھائی سے لیں گے آزادی، ہم چھین کے لیں گے آزادی،
تیرا باپ بھی دے گا آزادی، اے نعرے لگائے اور آن دی ریکارڈ یہ چیزاں موجود نے. اے عورت کیڑی آزادی چاہتی؟ اور اتفاق یہ ہے کہ آج ہی کل دا جو واقعہ میاں والی دے اندر جدا تذکرہ میرے بھائی بھی کر رہے سن، سوشل میڈیا بھریا پیا حضرات، اس خبر دے نال ایک شخص سے دے گھر بیٹی پیدا ہوئی اور انہیں کہا مینوں بیٹی نہیں چاہیے. بڑے عجیب و غریب تیور، غصہ بڑھتا گیا. 5 سال دی 5 دن دی اے معصوم بچی 5 دن دی ہو گئی نا، 7 دن دی ہوئی. اس ظالم نے آ کے اس ننی کلی نو 5 گولیاں مار کے انہوں قتل کر دیتا. او دا معصوم لاشا تڑپ دے پیا. حضرات اگر آواز اٹھائی جائے تے اس مسئلے تے آواز اٹھائی جائے، سوشل میڈیا پڑھے ہے اکثریت تے نال مذہبی طبقہ، دینی طبقہ اس واقعہ دی مذمت کر رہے ہے، اور اس ننی کلی واسطے بڑے بڑے علماء، بڑے بڑے دیندار ہمدردی اور محبت دے جذبات دے نال آواز اٹھا رہے نے. اور کئیاں نے اپنیاں ننیاں پریاں، اپنیاں کلیاں دیاں تصویریں اپنے نال لگا کے بڑے فخر دے نال اس بات دا اعلان کیتا، او لوگو میں بیٹی دا باپ ہاں، مینوں اس بات تے فخر ہے، مینوں اس بات تے سعادت ہے کیونکہ میرے نبی نے ضمانت دیتی لوگو جنہیں 2 بیٹیاں دی پرورش کی تھی او جنت دے اندر محمد دے نال ہوئے گا صلی اللہ علیہ وسلم. لوگ تصویریں لگا رہے ہیں، او دینی طبقہ، او مذہبی طبقہ بیٹی دے نال اپنی محبت دا اظہار کر رہے ہیں، اس واقعہ تے مذمت کر رہے ہیں. اگر عورت نو دنیا دے اندر کوئی زندہ رہن دا حق نہیں دیندا، عورت آواز اٹھائے اسی او دے نال کھڑے ہیں، اسی او دی آواز دے نال آواز ملاواں گے. اگر کوئی عورت نو جائیداد نہیں دے رہا، عورت اپنی جائیداد دا حق منگے، مطالبہ کرے، تقاضا کرے، اسی او دی آواز دے نال آواز ملاواں گے، اسی او دے حق دی آواز اٹھاواں گے. اگر عورت دے اتے ظلم و تشدد کیتا جاندا ہے، عورت اٹھے اسی او دی آواز بناں گے. اگر عورت تے تیزاب پھینکیا جاندا ہے، عورت اٹھے اسی او دی آواز بناں گے. لیکن اگر عورت کہے میں باپ سے آزادی چاہتی ہوں، میں بھائی سے آزادی چاہتی ہوں، تے اسی کہاں گے اے عورت اپنے حقوق نہیں مانگ رہی بلکہ بے غیرتی دا تقاضا کر رہی ہے، بے حیائی اور فحاشی دا مطالبہ کر رہی ہے. اے تن دے کپڑے اتار کے کیڑی آزادی چاہتی ہے؟ اے اپنے گھر دی 4 دیواری چوں نکل کے کیڑی آزادی چاہتی ہے؟ اپنے باپ تو دور رہ کے کیڑی آزادی چاہتی ہے؟ اپنے بھائی تو دور رہ کے کیڑی آزادی چاہتی ہے؟ اللہ دی قسم ہاتھ جوڑ کے کہاں گے میری بہن آ جاؤ، ایک خونی بھیڑیے تیری عزت دے پیاسے، تیرے جسم دے پیاسے اور تیری جوانی دے متلاشی تیری عزت نو تار تار کر کے رکھ دیں گے. اگر تینو عزت ملے گی، تینو حقوق ملن گے، تینو حفاظت ملے گی، چادر دے اندر ملے گی، 4 دیواری دے اندر ملے گی، آمینہ دے لال دے پاک نظام دے اندر ملے گی. آؤ میں اللہ دا قرآن سناواں، او نظام جڑا رب دا حبیب لے کے آیا کس معاشرے دے اندر، جڑا معاشرہ فحاشی، عریانی، بے حیائی، بے غیرتی، اور سب تو بڑی بے غیرتی شرک ہے، سب تو بڑی ضلالت شرک ہے، سب تو بڑا ظلم شرک. اللہ دے نال اعلانیہ بغاوت جڑا معاشرہ کر رہے ہیں، اللہ نے او دا منظرنامہ انج بیان کیتا ہے، فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ، پڑھ چھوڑو، لَفِي ضَلَالٍ مُبِينٍ. او معاشرہ جڑا سب تو زیادہ گمراہ، سب تو بڑیاں گمراہیاں دیاں دلدلاں دے اندر پھنسیا، اس معاشرے دے اندر رب دا حبیب آیا تے معاشرے دی اصلاح کیتی. کادے نال؟ او نظام، او پیغام اج میں تواڈے سامنے رکھنا چاہنا. فرمایا لقد من اللہ علی المؤمنین، سبحان اللہ دا ٹائم لنگ آئے. کیوں جی سبحان اللہ ہن کہن دی لوڑ؟
کیوں ہے کہ نہیں ہے؟ پھر محبت نال تے چاج نال ذرا کہو سبحان اللہ. مینوں پتہ لگے قرآن سنن بیٹھے ہو. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. فرمایا لوگوں ذرا غور کرے آج خالق کائنات دا قرآن. حضرات بڑی محبت تے توجہ دینا. ساؤنڈ والے پائی جان ایک جگہ تے آواز کھولو تھوڑی جی, زور بڑا پیا لینا سپیکر. فرمایا اے کائنات دے لوگو میں تواڈے اتے بہت بڑا احسان کیتا ہے. ایمان والیاں تے بہت بڑا احسان جڑا میں اپنا رسول مبعوث کیتا ہے. اللہ جی رسول کلے آقا دے واسطے. فرمایا میرا قرآن پڑھ پڑھ کے سنائے گا. اللہ تیرا رسول قرآن پڑھے گا تے بنے گا کی؟ فرمایا وَيُزَكِّيهِمْ, قرآن پڑھن دے نال انہاں دا تزکیہ کرے گا. اللہ جی تزکیہ کینوں کہندے نے؟ فرمایا قرآن پڑھدا جائے گا انہاں نوں پاک. بولو ذرا قرآن پڑھدا جائے گا انہاں نوں پاک. یتلو علیہم آیاتہ, جدو میرے قرآن دیاں آیات دی تلاوت کرے گا. وَیُزَکِّیہم, انہاں نوں پاک کردا جائے گا. قرآن دے نال انہاں دا ظاہر بھی پاک کرے گا. قرآن دے نال انہاں دا باطن بھی پاک کرے گا. قرآن دے نال انہاں دیاں نگاہاں بھی پاک کرے گا. قرآن دے نال انہاں دیاں زباناں بھی پاک کرے گا. قرآن دے نال انہاں دی سوچ تے فکر بھی پاک کرے گا. قرآن دے نال انہاں دی معیشت پاک کرے گا. معاشرت پاک کرے گا. خلوت پاک کرے گا. جلوت پاک کرے گا. راتاں پاک کرے گا. دن پاک کرے گا. قرآن دے نال اللہ دی اور کی کرے گا؟ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, کتاب دا علم سکھائے گا اور حکمت سمجھائے گا. اللہ جی حکمت کی ہے؟ فرمایا حکمت میرے پاک پیغمبر دی دانائی, حکمت میرے پاک پیغمبر دی محبت, حکمت کملی والے دیاں نرمیاں. میں قربان جاواں قرآن سمجھائے گا بڑی محبت تے حکمت دے نال, بڑی دانائی تے نرمی دے نال. اور حکمت دا اصطلاحی معنی کملی والے دی سنت آمنہ دے لال دی حدیث ہے. فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. محبت نال ایک باری پھر پڑھ چھڑو سبحان اللہ. پاک پیغمبر علیہ السلام آئے پہلو کیے محبوب تے آن نال انقلاب کی آیا. حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دا ترجمہ فرمانا مکے چان چڑھیا جگ لو ہوئی. سنا دیاں سنائی جاواں تسی بھی سناؤ محبت نال. سارے اجے نہیں بولے, اچھی پڑھو سبحان اللہ. حضرات انقلاب آیا. رب دا ساڈے اتے سب تو بڑا احسان, اس احسان دا ذکر کر رہے ہیں, اس احسان دا ذکر کر رہے ہیں. جڑا احسان مند ہے وہ محبت نال سبحان اللہ کہی جائے. مکے چان چڑھیا جگ لو ہوئی, کالی کفر دی رات مکان آیا. راؤ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخون آیا. اور پھسے ہوئے گناہاں دی وچ دل باؤں پھڑ مشفق بنے لون آیا. اوے مینوں دیو مبارکاں آن لوک, سانو دیو مبارکاں آن لوکو, ساڈے ستے نصیب جگاؤن آیا. میں قربان جاواں اور رب دا محبوب میرا سونا محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، ایسا نظام لے کے آئے، ایسیاں پاک تعلیمات لے کے آئے، زمانے دا رنگ بدل گیا ہے۔ میں قربان جاواں، راتاں دے ڈاکو راتاں نو مسلیاں تے کھلون والے بن گئے، پتھر دی پوجا کرنے والے پتھر نو مخاطب کر رہے نے، اے حجر اسود، اے حجر اسود تو سب تو عظیم پتھر ہے، سب تو اعلیٰ پتھر ہے۔ حجر اسود دی عظمت ہے، حجر اسود زمین دا حجر نہیں بلکہ جنت وچوں اللہ نے اس پتھر نو اتارے ہے۔ کل قیامت دے دن اللہ اس پتھر نو اکھاں عطا کرے گا، اس پتھر نو اللہ زبان عطا کرے گا، اکھاں نال ویکھی جائے گا، زبان نال بول بول کے کہے گا اللہ اینے بھی مینوں چومیا اینو بھی جنت دے، اللہ اینے بھی میرا بوسا لیا ہے اینو بھی جنت دے۔ نالے ویکھے گا، پہچان کے سفارشاں کرے گا، عظمت بڑی ہے، شان بڑی ہے۔ پر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حجر اسود کے سامنے کھلو کے کہہ رہے ہیں انک حجر لا تضر ولا تنفع، اے حجر اسود تو ایک پتھر ہے، تو ایک پتھر ہے، نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے۔ عقیق دی گل نہیں ہو رہی، فروزے دی گل نہیں ہو رہی، زرکوم دی گل نہیں ہو رہی، یاقوت دی گل نہیں ہو رہی، زمرد دی گل نہیں ہو رہی۔ حجر اسود جدے پائے دا کائنات وچ پتھر ہی کوئی نہیں، جدی عظمت دا کوئی پتھر مقابلہ ہی نہیں کر سکتا۔ فرمایا تو ایک پتھر ہے، نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے۔ رہ گئی گل تینو چمن دی، عمر تینو اس واسطے چم رہا ہے کہ تینو آمنہ دا لال چم گیا، تینو تاں چمنا ماں زندہ باد، جزاک اللہ، اللہ زندہ باد۔ فرمایا میں تینو تاں چم رہا ہوں کہ تینو میرے محبوب نے چومے، ورنہ حجر اسود لا تضر ولا تنفع، نہ تو نفع دے سکنے نہ تو نقصان دے سکنے۔ ایک کون نے جڑے کل تک پتھر دی پوجا کریا کر دے، ٹھیریاں آگے ٹھیر ہو جایا کر دے۔ حضرت حافظ صاحب ٹھیریاں آگے ٹھیر ہو جایا کر دے، جتے ہرا جھنڈا ویکھیا اوتھے اسلام ٹھوک دیتی۔ آج کملی والے دے نظام نے او عقیدہ عطا کیتا کہ لوگوں کائنات دے اندر نفع نقصان دا مالک کلا، سارے نہیں بولے ہاتھ چکنا ہے کلا، اور لوگوں عزت دے ذلت دا مالک کلا، اور لوگوں روزیاں دین والا کلا، گنج بخش بولو کلا، ڈبیاں تارن والا کلا، اے بگڑیاں بنان والا کلا، اولاداں دین والا کلا، زمین تے آسمان دے خزانیاں دا مالک تے مختار کلا۔ میں قربان جاواں کملی والے نے پتھر بھی کھا دے، پتا دے نا دشمنیاں گوارا کر لیاں، لڑائیاں گوارا کر لیاں، تلواراں چلانیاں گوارا کر لیاں، رب دی توحید تے کمپرومائز نہیں کیتا۔ مصطفیٰ علیہ السلام نو مکہ چھڑ کے جانا پیا، فرمایا بیت اللہ مینوں تینوں چھڑ کے جان نو دل نہیں کردا، اے کعبہ اے رب دیا کرا تینوں چھڑ کے جان نو میرا دل نہیں کردا، پر تیرے رہن والے مینوں ایتھے رہن نہیں دیندے۔ تو عید دی خاطر آمنہ دے لال نے برادری نال بگاڑی، چاچا ابو طالب آگے کہنے لگے میرے سونے پتیج محمد صلی اللہ علیہ وسلم، اور چان تو سونے پتیجیا، اور کائنات دیا سب تو سچیا پتیجیا، اور سب تو سچیا پتیجیا۔ اور دشمن آگئے، برادری آگئی، اے میرے سونے پتر محمد صلی اللہ علیہ وسلم، اور میں بہت آچے اب ایکلا بڑھا ہو گیا، وجود کمزور ہو گیا ہے، اور میں زیادہ دیر برادری دے اگے تیرے واسطے دیوار نہیں بن سکتا، برادری اگے تھم نہیں بن سکتا، کمزور ہو گیا، اور میں زیادہ دشمنیاں برادری دی محمد پتر اپنے سر تے نہیں ہو لے سکتا۔ صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا گل کی ہے؟ فرمایا پتر باہر برادری ساری آ کے بیٹھی ہو، ایک کہنے نے پہ چودھری ابو طالب اپنے پتیجے نو کہہ کچھ من لے، کچھ
منال ہے ساڈے نال کمپرومائز کر. فرمایا چاچا گل کیویں؟ آندے نے ایک سال ساڈے نال رل کے ساڈیاں دی پوجا کر لیا کر, اگلے سال اسی تیرے نال رل کے تیرا کلا ہی پوج لیا کران گے. فرمایا چاچا میرا رب مینوں کہندا ہے انہاں نوں کہہ دیو لا اعبدو ما تعبدون ولا انتم عابد ولا انتم عابد ولا لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابد ما اعبد لکم دینکم ولی دین. چاچا انہوں نے کہہ دے جی تسی پوجا کر دے دی میں نہیں کر سکتا, جی میں کرنا او دی تسی اگر نہیں کرنی تے تانوں تہاڈا دین مبارک مینوں لکم دینکم ولی دین. انہوں نے کہہ دیو تانوں تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک. اچھا پتر آندے نے چل انج نہیں نہ مندا, دولت جنی کہنا اسی تیرے قدماں چ ڈھیر کر دینے ہیں, جے چودر چاہنا تے چودر دا تاج تیرے سر تے رکھ دینے ہیں, جے عورت چاہنا سارے مکے دی جس حسینہ وال اشارہ کریں گا تیرے نکاح وچ دے دیاں گے. چاچا انہاں نو جا کے کہہ دے میری سرکار دا جواب آیا. مولانا الطاف حسین علی رحمت اللہ علیہ دا حضرات ترجمہ فرمان لگے نبی کریم علیہ السلام دا جواب چاچا یہ تے لالچ دے رہے نے. چاچا انہاں نو جا کے کہہ دیو قسم اللہ کی سارا جہاں بھی ہو اگر دشمن یہ سب شیطان کے ساتھی بنے ہو کر بشر دشمن, جفا و جور کی آندھی چلے طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حامان آ جائیں, کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا, مجھے یہ حق ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا. یہ تے دولت کہہ رہے نے, عورت کہہ رہے نے, چودر کہہ رہے نے, میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دے, میرے پاؤں تلے روئے سمی کا مال و سر رکھ دے, خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا. یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ. چاچا اے سر کٹیا جا سکتا ہے پر غیر اللہ دے سامنے چکنا گوارا کر سکتا. چاچا انہاں نو کہہ دے جنہاں دی تسی عبادت کردے ہو انہاں دی میں نہیں جے کر سکتا, تانوں تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک. میں قربان جاواں او لوکو ماراں کادے لئی کھادیاں برادری دے نال آڈا کادے واسطے لے مخالفتاں کادے واسطے لئیاں, رب دی توحید دا ڈنکا بجایا, اللہ دی الوہیت دا ڈنکا بجایا, رب دی ربوبیت دا ڈنکا بجایا. میں قربان جاواں کملی والے نے معاشرے دی اصلاح دی بنیاد عقیدہ توحید تو رکھی, توحید دے اوتے مڈ بنیا. حضرات اور نتیجہ کی نکلے میں قربان جاواں لوگ پوجن والے ٹیریاں نو پوجن والے, مڑیاں نو پوجن والے, شجراں نو پوجن والے, حجراں نو پوجن والے, قبراں نو پوجن والے, اللہ کلے دے درد سوالی اللہ کلے دے فقیر تے منگتے بن گئے. کملی والے نے قرآن پڑھ کے اس امت دے اندر عقیدہ توحید دی دعوت دا مڈ بنیا اور فرمایا لوگو ہر نبی اللہ دے درد سوالی بولنا, ہر نبی اللہ دے درد سوالی, ہر ولی اللہ دے درد سوالی, ہر پیر اللہ دے درد سوالی, ہر بڑے تو بڑا غوث کتب ابدال جڑے لوکاں بنائے نے سارے اللہ دے درد فقیر نے, اللہ دے درد سوالی نے. لوگوں قرآن تے دستا جے پیا نبیاں دی عظمتے میں نبی رب دے فقیر میں, نبیاں دی شانے میں نبی رب دے فقیر میں, نبیاں دا مقامے میں نبی رب دے منگتے نے, نبی رب دے محتاج نے, نبی رب دے درد سوالی نے. رب دی عظمتے میں کہ اللہ کلا غنی ہے. اللہ دی تعریف پڑھو سبحان اللہ. کملی والے دی تعلیم ہے لوگوں قرآن دے کئی مقامات نے فرمایا ہر نبی اللہ دے در تے کھلو کے منگتا جے پیا. قرآن دستا ہے کتے جناب آدم رو رہے نے ربنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا پڑھ لو نا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ.
میں قربان جاواں رب دا قرآن دسدا جے پیا کتے جناب یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ رو رہے نے وظنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات لا اله الا انت لا اله الا انت سبحانك انی كنت من الظالمین میں کیوں نہ قربان جاواں حضرات اس رب دے درد سارے نبی منگتے سارے نبی محتاج سارے نبی فقیر سارے نبی سوالی اللہ کلا غنی ہے تائیں تے میں ترجمہ محبت ہے سنانا چاہنا جب آدم پیارا پریشان ہویا جب آدم پیارا پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تو نے ہی اس کی عرش والے مالکہ تو نے ہی اس کی ہر مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم ایک باری مسجد گونجے یا حیو انجنی محبت دینا جھوم کے میرے نال پڑھنا یا حیو سارے اجے بھی نہیں بول دے سندا جے پیا اللہ دی قسمیں سندا جے پیا او ویندا جے پیا یا حیو یا حیو یا قیوم یا حیو یا قیوم اور یونس کو مچھلی سے تو نے نکالا ایوب کو بھی تو نے سنبھالا ایوب کو بھی تو نے سنبھالا یوسف کی بھی تو نے یوسف کی بھی تو نے ہر مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو سبحان اللہ میں قربان جاواں رب کائنات دی توحید تو معاشرے دی اصلاح دا آغاز کیتا سب تو بڑی غیرت توحید دی غیرت ہے غیرت دا سب تو بڑا مسئلہ توحید دا مسئلہ ہے توحید تے سکھان دی ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے مثال دینی توحید تے غیرت فرمانا وہ دوویں میاں بیوی گلاں کردے سن نہ پے تے کام تو آیا بیٹھا گلاں باتاں محبت دیاں نے کہ روٹی لیا انہیں روٹی لیاندی روٹی رکھی تے برکی لائی نہ تے منہ سڑ گیا تے کہندا ہاتھ ٹوٹ گیا سی کہندی کیوں ہے کہنا نریاں مرچا یہ سالن پکائی کہنے لگی مینوں معاف کر دیو نکے نکے بچے نے گھر دے کام کار تھا کوڑا کرنا ہوندا ہے تے دھیان کئیاں پاسے میرے کول غلطی ہو گئی ہے اگوں تو میں اے غلطی نہیں کراں گی مینوں معاف کر دیو کہنے لگا اچھا چلو کوئی گل نہیں بندہ چنگا اوہی ہے جڑا اپنی غلطی دی صبح ہوئی کہنا تیاری کرنی ہے بھی جانا میں کام تے کپڑے لیا کپڑے لیو میں جانا اپنی ڈیوٹی تے نوکری تے کام تے کہنے لگی اوہو مینوں تے چیتا ہی نہیں رہا بچیاں بڑا کھپا چھڑیا تھک گئی ساں راتی بے فکری چینجی سو گئی تھکی بڑی ساں کپڑے دھون دا چیتا ہی نہیں رہا کپڑے تے تو بھی نہیں ہوئے کہنے لگا اتنی لاپرواہ عورت ہے جنوں پتہ نہیں میں کام تے جانا اے تیری ذمہ داری ڈیوٹی کہنے لگے مینوں معاف کر دیو اگوں تو میں اے غلطی نہیں کر دی کہنے لگا اچھا چلو کوئی گل نہیں سیانا بندہ وہی ہے جڑا اپنی غلطی دی اگلے دن آیا کم تو راتی بیٹھے تے باتاں ہو رہی دن کیسا گزریا معاملات دے اوتے او بچیاں دا پوچھدا پیا گھر دا پوچھدا پیا اے باہر دا پوچھدی ہے پئی تے گلاں کردی آندی ہے تانوں ایک گل دساں جے تسی برا نہ مناؤ کہنے لگا کی گل ہے کہنے لگی جدوں تسی صبح نکل گئے نا اپنی ڈیوٹی تے اپنے کام تے باہر دا دروازہ کھلا رہ گیا
ते उथों ना गली विचों एक नौजवान गुजरिया, बड़ा सोहना सी। मैं तुहानूं की दसां, सोहणे ते तुसीं भी बड़े हो पर घाटो भी नहीं सी। एक नौजवान गुजरिया बड़ा सोहना, सोहणे ते तुसीं भी बड़े हो पर घाटो भी नहीं सी। बुजुर्गां मिसाल देण दी फरमाना, जदों ये गल सुनी ना ते गैरतमंद खामद ने फड़ लई बाहों ते एक धरी ते दूजी आउण लगी ना ते कहंदी है माफ कर दिओ, माफ कर दिओ। तुसां मिर्चां वाली गलती माफ कीती, तुसां कपड़े वाली गलती माफ कीती ते ए भी माफ कर दिओ। इन्हें होर एक सुट्टी ते तीसरी सुट्टी ते कहन लगा जालिमे की कह रही है, बेशरम बेहया की आनी है, ये गलती माफ कर दिओ। ये गलती मिर्चां वाली नहीं, इस गलती ना जड़ियां मिर्चां मैनू लगियां ने मैं ही जानना वा की आनी है। मैं भी ते हाँ वो भी घट नहीं। फरमाना जालिम मुशरिक बेशरम बेहया की कहना, खुदा भी ते है घट औलिया भी नहीं, खुदा भी ते है घट अंबिया भी नहीं, खुदा भी ते है घट अतकिया भी नहीं, खुदा भी ते है घट सुलहा भी नहीं। ना ना ना, जो मुकाम रब दा है वो किसी होर नू फबदा, जो सिफत रब दी है वो कल्ले रब नू फब दी है, जो अजमत रब दी है कल्ले रब नू फब दी है, जो हक रब दा है कल्ले रब नू फबदा है। अल्लाह दे हक विच डंडी मारन वाला सब तो बड़ा बेगैरत है, मुशरिक तो बड़ा कोई बेगैरत नहीं। मौलाना शमशान रहमतुल्लाह अलैह ने कहना, आए हाय खावे हंडावे खसम दा, शिरक दी बेगैरती, शिरक दी बेगैरती ते मिसाल देनी। खावे हंडावे खसम दा, खावे हंडावे खसम दा, ए मुशरक, ए मुशरक। हक किदा सी ते दे किनू रही है, हक किनू किनू वंड दी है पई। खावे हंडावे खसम दा ते अख मटके गैर नू, खावे हंडावे खसम दा ते अख मटके गैर नू, रन गुंडी वांग ने मुशरिक अदाइयां तेरियां, रन गुंडी वांग ने मुशरिक अदाइयां तेरियां। ओए बेवकूफा कौन सुनदाई दुहाइयां तेरियां, रब बिन कौन करे मुश्किल कुशाइयां तेरियां। अल्लाह दा हक होर नू नहीं देना। जिवें अपने घर दे मामले च गैरतमंद है ना, अगर बीवी तेरे हक ते किसी होर नू समझे ते तू अपनी गैरत दा मुजाहिरा करे ते रब दा हक देण दी वारी आवे ते किसी होर नू वंडदा फिरे, अल्लाह नू अपने तो घट गैरतमंद समझना। अल्लाह दियां गैरतां दा तेनू अंदाजा ही नहीं। अल्लाह तो बड़ा कौन गैरतमंद है? अल्लाह दा हक किसी होर नू ना वंडी, इस तो बड़ी दुनिया ते बेगैरती और जुल्म है ही कोई। सब तो बड़ी बुराई, सब तो बड़ा जुल्म, सब तो बड़ी बेगैरती और जलालत शिरक है। कमली वाले ने तौहीद दा मुड बन्निया, शिरक दे बूटे वड के फिर इस मुआशरे दी इस्लाह दा आगाज कीता ते कादे नाल? फरमाया यतलू अलैहिम आयातिही। थक गए हो हैं? ओ 11 बजे ने, तुसी 12 समझदे हो भाई, क्यों जी? घड़ी दे 11 बजे ने, बंदियां दे बज गए ने। देख लिया जे मोहब्बत नाल पढ़ो सुभान अल्लाह। मुआशरे दी इस्लाह होण लगी। यतलू अलैहिम आयातिही, कुरान दी आयात दी तिलावत दे नाल व युज़क्कीहिम, इन्हां नूं पाक कीता जा रहा है। कुरान दे नाल इन्हां नूं पाक कीता जा रहा है। कदम कदम पे बरकतें, नफस नफस पे रहमतें, जहां जहां से वो शफीए आसियां गुजर गया, जहां नजर नहीं पड़ी वहां है रात आज तक, वही वही सहर हुई जहां जहां से गुजर गया। कुरान पढ़दा जा रहा है, दिलां दे जंग उतारदा जा रहा है, जिथों लंघदा जांदा है जंग उतारदा जांदा है, रंग अल्लाह दे रंग चढ़ांदा जांदा है। पाक पैगंबर इस्लाम दी दावत, मुस्तफा दी दावत दा इनकलाब, मुआशरा ऐसी कामयाबी दी तरफ गया। इंसान नू जीण दा सलीका आ गया, इंसान नू जिंदगी दे ढंग आ गए, इंसान नू इंसानियत नसीब हुई। अज लोगां ने कपड़े उतार के समझ लिया तरक्की है, जिद्दत है। कपड़े उतारना जिद्दत नहीं, तरक्की नहीं।
کپڑے پہننا جدت ہے، کپڑے اتارنا قدامت ہے، جدت نہیں. یہ نویں گل نہیں، پرانی گل، قدامت ہے. اسلام تو پہلے لوگ برہنا ننگے بدن بیت اللہ دا طواف بھی کریا کرتے. ایسی روایات بھی موجود نے. لوگوں کوئی پردہ نہیں. اسلام آیا انسان نو لباس نصیب ہویا. اسلام آیا عورت نو پردہ نصیب ہویا. اسلام آیا انسان نو زندگی دے سلیقے نصیب ہوئے. اسلام آیا پاک پیغمبر علیہ السلام آئے. تائیں تے محبت نے بھی سنانا چاہنا پیار دا ترجمہ. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. جنہوں امام کائنات دے آن دی خوشی ہے محبت نال اچھی پڑھو سبحان اللہ. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. وہ دنیا میں خدا کا آخری لے کر پیغام آئے. اور جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر. جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر. سکھانے آدمی کو آدمی کا احترام آئے. سکھانے آدمی کو آدمی کا احترام آئے. اور محبت دا جملہ توجہ دے نال سنے آجے. سانو اس دنیا دے اتے عزت کی ملی. وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی. وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی. وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے. وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے. اور کیا جب بھی کسی کذاب نے دعویٰ نبوت کا. کیا جب بھی کسی کذاب نے دعویٰ نبوت کا. تو جھٹ میدان میں ختم نبوت کے غلام آئے. کیوں جی تسی آن واسطے تیار ہو؟ جڑا ختم نبوت دا سچا غلام ہے اچھی کہو انشاءاللہ. انشاءاللہ. آؤ کملی والے محبوب نے جڑا نظام لے آندے. میں جڑی بات عرض کر رہا سا حضرات ہر طبقے نو دا حق ملیا. غلام جنہاں غلاماں تے ظلم کیتا جاندا ہے, جنہاں غلاماں نو جناب عجیب مخلوق سمجھیا جاندا ہے, کوئی غلاماں نو نیڑے نہیں لاوندا. میں قربان جاواں کملی والے نے غلاماں نو انج سینے لگایا ہے. پاک پیغمبر دا غلام حضرات ذرا غور کریا جے. جناب زید دی گل سن دے سنا پے میرے بھائی جام دے کولوں حضرت انس دا بیان بھی سن لو رضی اللہ تعالی. سیدنا انس بن مالک رضی اللہ تعالی نو کہنے نے میں 10 سال کملی والے دی خدمت کی تھی. 10 سالاں دے اندر کئی بار میرے کولوں غلطیاں بھی ہوئیاں. عمر دے چھوٹے سن. اللہ دے رسول نے کئی بار کوئی گل کہنی لا شعوری دے اندر. جناب انس نے اگوں کی کہہ دینا لا شعوری دے اندر. جے نبی پاک کہہ رہے نے جا فلانا کم کر کے آ, ایڈی چھوٹی عمر ہے, کئی بار اگوں کہہ دینا میں نہیں کرنا. صحیح روایات نے حضرت انس کہندے نے میں کئی بار کہہ دینا میں نہیں کرنا. کئی بار میں کام کرن نکلنا تے باہر جا کے بچیاں نال کھیڈن لگ پینا, کام بھول جانا. کئی مرتبہ میرے کو نقصان ہونا, کئی مرتبہ میرے کو کئی کوتاہیاں غلطیاں قابل مواخذہ جنہاں غلطیاں تے سزا ملنی چاہیے, پکڑ ہونی چاہیے. آندے نے کئی بار ایسیاں غلطیاں ہوئیاں. میں بچہ سا 10 سال کملی والے دی خدمت کیتی ہے. مارنا تے دور دی گل ہے, مصطفیٰ نے کدی چڑک بھی نہیں ماری. سبحان ان غلاماں نو سینے لگایا. میں قربان جاواں پتا جے نا او حبشے دا غلام کالے رنگ دا کملی والے نے سینے لگایا ہے. میں قربان جاواں جدوں اللہ نے مکہ فتح کر دیتا ہے جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو پاک پیغمبر نے کعبۃ اللہ دی چھت دے اوتے چڑھایا. فرمایا بلال اج کعبے دی چھت تے چڑھ کے اذان دے کے کائنات نو پیغام دے دے مکے دی فتح دا اعلان
محمد نے حبشے دے غلام کولوں کروایا ہے۔ مکے دی فتح دا اعلان حبشے دا غلام کردا جے۔ ایسی تعلیم، ایسی تربیت۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور ہے، حضرت بلال مدینے وچ آئے نا تے جناب عمر اپنے جناب نشست تے کھڑے ہو گئے، صحابہ نو کیا لوگو رستہ دے دیو، میرا سردار بلال آ گیا، جا سیدی بلال، میرا سردار بلال آ گیا۔ اس غلام نو کیا جا رہا ہے جس غلام دا اس معاشرے چ کوئی مول ہی نہیں سی، کوئی وقت ہی نہیں سی۔ جدو امیہ ماردا سی نا پیا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، سارے اچھی پڑھو رضی اللہ تعالی، جناب صدیق اکبر دا دھیان پیا، فرمایا ظالماں غلاماں تے انج ظلم کری دے، تینوں ترس نہیں آوندا؟ کہنے لگا ابو بکر میرا زر خرید غلام ہے، میں جویں چاہواں سلوک کراں، تینوں ایڈا درد ہے نا بلال دا، میں مول بھریا، مول تو دے دے تے بلال لے جا، پیسے دے دے غلام لے جا۔ جناب صدیق نے ایک لمحہ نہیں سوچیا، اسے ویلے فرمایا امیہ مینوں منظور ہے، مول مانگ بلال دا، مول کی منگنے؟ امیہ اگوں کہنے لگا، سوچیا ہوئے گا بھی یہ دا مول کسے کی دینا ہے، یہ دی حیثیت ہی کی ہے، جو پلے ایسی میریاں ماراں کھا کھا کے اس کموں بھی یہ دے پلے کچھ نہیں تے کسے کام دا نہیں۔ امیہ کہنے لگا ابو بکر مول کی منگنا ہے، تیرے کول رومی غلام ہے، وہ موٹا تازہ تگڑا جڑا بڑی محنت مزدوری کر کے رات نو پیسے کما کے لے آ کے تینوں دیندا ہے، او غلام مینوں دے دے تے حبشی غلام، رومی غلام مینوں دے دے، حبشی غلام تو لے جا۔ جناب صدیق فوراً ہی فرماندے امیہ مینوں سودا منظور ہے، تے بے ایمان سی نا امیہ، اپنی گل تے نہ رہیا، نہیں نہیں ابو بکر اجے تیرا میرا سودا نہیں ہویا۔ فرمایا کی آنا ہے؟ کہنے لگا ابو بکر 40 اوقیہ چاندی بھی لواں گا تے رومی غلام بھی لواں گا، پھر بلال دیاں گا۔ فرمایا جا، چاندی بھی دیتی، غلام بھی دیتا، پھر بھی منو سودا منظور ہے۔ پھر اپنی گل تے نہ رہیا امیہ، کہنے لگا نہیں نہیں اجے سودا مکا کدو ہے، آ جڑی تیرے موڈے تے یمنی چادر ہے یہ چادر بھی لواں گا۔ فرمایا امیہ چادر بھی دیتی، چاندی بھی دیتی، رومی غلام بھی دیتا، بلال میرے حوالے کر۔ جناب صدیق نے بلال دا ہاتھ پڑھیا کہ لے کے ترے۔ امیہ کہنے لگا ابو بکر ایک گل سن جا، میں تے تینوں بڑا سیاںا تاجر سمجھنا سا، کپڑے دے تاجر سننا، میں تے بڑا سیاںا تاجر سمجھنا سا، پر ابو بکر اج سودا گھاٹے دا کر چلے ہیں۔ فرمایا کی آنا ہے؟ کہنے لگا جدے پلے ہی کچھ نہیں او دا اینا مول پا دیتا ہی، اور جدے پلے ہی کچھ نہیں او دا اینا مول پا دیتا ہی، او دی اینی قیمت دے دیتی ہو۔ فرمایا امیہ اپنی زبان بند کر، اور تینوں بلال دے مول دا کی پتا؟ بلال دا مول پوچھنا ہی یا مدینے مصطفیٰ نو پوچھنا یا عرش والے الہ نو پوچھنا، یا کملی والے محبوب نو پوچھ یا مصطفیٰ دے رب نو پوچھ، تینوں بلال دے مول دا کی پتا؟ کچ بھی منکا تے لال بھی منکا تے اکو رنگ دوہاں دا، قیمت پوچھ سناراں کولو فرق ہزار کوہاں دا۔ تینوں کی پتہ بلال دے مول دا؟ میں قربان جاواں انہاں غلاماں دا مول پہ آئے مصطفیٰ دے اون نال۔ حضرات جڑی گل میں سنا رہے ہاں، کملی والا محبوب جدو دنیا تو جا رہے ہیں، پاک پیغمبر دی زندگی دی آخری بات سنا دیں، کیوں جی گل جڑی آخر تے ہوندی ہے نا وہ بڑی خاص ہوندی ہے، انجی ہے کہ نہیں؟ کملی والے محبوب دی زندگی دا امت نو آخری پیغام، آخری حدیث، کملی والے دا آخری فرمان، امت واسطے آخری الفاظ، پاک پیغمبر دی روح پرواز ہون لگی تے جڑا آخری پیغام توانوں منوں ساڈے محبوب نبی نے دتا ہے نا، وہ پتہ کی ہے؟ دو باتاں نے، دو کام نے۔ پہلو فرمایا الصلاۃ الصلاۃ الصلاۃ، اے میرے امتیوں نماز دا خیال کرے آجے، اے میرے امتیوں نماز نماز نماز۔ اور دوسرا اور آخری پیغام کملی والے محبوب دا اپنی امت نو
فرمایا وما ملکت ایمانکم، میں دنیا تو جاڑیاں جنہ ماڑیاں نو میں سینے لگایا، جنہ ماڑیاں نو میں معاشرے دے اندر حیثیت دلوائی، جنہ غریباں نو میں معاشرے چ اٹھایا، جنہ کمزوراں دا میں سہارا بنیا، ہن میں تے دنیا تو جا رہے ہاں۔ اور میرا کلمہ پڑھن والے ہو، اپنے غلاماں، اپنے مزدوراں، اپنے نوکراں، اپنے ماتحتاں، اپنے گھریلو ملازماں، مرد ہون یا عورت، اپنے نوکراں دا خیال کرنا، میری امت دے کمزوراں دے نال حسن سلوک کرنا، میری امت دے ماڑیاں دا خیال کرنا۔ اس تو بعد کملی والے دی روح پرواز کر گئی، امت نو آخری پیغام اے دیتا ہے، اور میرا کلمہ پڑھن والے ہو، میری امت دے ماڑیاں دا، اپنے ماتحتاں، غلاماں، نوکراں، مزدوراں دا خیال کرے ہو، انہاں دے نال حسن سلوک کرے ہو۔ کملی والے دا مینوں تینوں آخری پیغام ہے، کیا اسی مصطفیٰ دی سیرت دے اتے عمل کردے ہاں؟ اپنے ماڑیاں، ملازمہ، مزدوراں دے نال ایسا سلوک کرنے ہیں؟ اللہ اپنی رحمت نال توفیق عطا فرمائے۔ غریبوں کا ملجا، یتیموں کا ماوا، غلاموں کا والی، یتیموں کا والی، غلاموں کا مولا، ضعیفوں کا ملجا، غریبوں کا ماوا، یتیموں کا والی، غلاموں کا مولا، خطا کار سے درگزر کرنے والا، قبائل کو شیر و شکر کرنے والا، اتر کر ہیرا سے سوئے قوم آیا، اور ایک نسخہ کیمیا ساتھ لایا، عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی بس ایک آن میں اس کی کایا، رہا ڈرنا بھیڑے کو موجے بلا کا، ادھر سے ادھر پھر گیا رخ ہوا کا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مراد غریبوں کی بر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا۔ میں قربان جاواں او جے میرا سونا محبوب محمد صلی اللہ علیہ وسلم، میں عرض کر رہے ہوں، عورت نو حق ملے، غلاماں نو حق ملے، والدین نو حق ملے۔ اج ساڈا معاشرہ نا بڑا متاثر ہے یورپ تو، فؤاد چودھری ورگا پلید آدمی، فؤاد چودھری ورگا حضرات خبیث آدمی، جدا خوب سے باطن اکثر و بیشتر اسلام دے خلاف بک بک کے ظاہر ہوندا ہے، اور فؤاد چودھری میڈیا تے بہ کے کہندا ہے وہ بھی کوئی معاشرہ ہے جس معاشرے میں موسیقی نہ ہو، وہ بھی کوئی سوسائٹی ہے جس سوسائٹی میں ڈانس نہ ہو، ناچ گانا نہ ہو، موسیقی نہ ہو، وہ بھی کوئی معاشرہ ہے۔ حضرات کدی کسی امداد علیہ السلام تے حملہ، کدی کسی امداد علیہ السلام تے حملہ، آؤ ذرا غور کرے آجے، میں انہاں بے زمیراں بے غیرتاں وزیراں نو پیغام دینا چاہنا، جس خبیث معاشرے یورپ امریکہ دے پلید معاشرے تو تسی متاثر ہو، اس معاشرے دی عورت اور دی عزت تار تار ہو گئی، وہ عورت رڑ گئی، اس معاشرے دا فیملی سسٹم ختم ہو گیا، خاندانی نظام تباہ ہو گیا۔ تواڈے گجرات منڈی اور جناب جیلم میرپور دے بڑے لوگ یورپ امریکہ اور جناب برطانیہ دے اندر، انگلینڈ دے اندر، اور انہوں پوچھئے کوئی بڈھے والدین دی اولڈ ہوم وچ خبر لین والا کوئی نہیں، بڈھے والدین ترس جاندے نے، اولاداں جوان ہو گئیاں، بڈھیاں ماپیاں نو اولڈ ہوم دے اندر سٹ دیتا، اور جناب اگر والد گھر دے اندر ہے، بڈھا والد اپنی جوان بچی نو پوچھ نہیں سکدا پتر رات کتھے گزاری، پتر تیرے نال بندے کون سن، پتر تو کدے کو رہنی ہے، کدے نال آونی ہے، کدے نال جانی ہے، والدین اپنی اولاد نو پوچھ نہیں سکدے، اور بغیر تو کس تباہی وال معاشرے نو لے کے جانا چاہندے ہو، فحاشی اور یعنی بدماشی، حضرات بے حیائی، ذلت، بے برکتی برکتی، اللہ دے قرآن نے دو ٹوک فیصلہ سنا دیتا، اور دنیا والے ہو بھلیکھے چ نہ رہنا، الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء۔ میں 8 مارچ والی ان جناب 2 نمبر عورتوں کو عورت مارچ کے نام پر، حقوق نسواں کے نام پر، عورت کی عزت کی جناب، عورت کی عزت کو تار تار کرنے کی سازش کرنے والی ان بے ضمیر عورتوں کو بھی کہنا چاہتا ہوں، جس رب نے تمہیں پیدا کیا وہ رب تمہیں باخبر کر رہا ہے، الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا۔ اللہ فرما رہے ہیں لوگوں، شیطان
तुम्हें बेहयाई और फहाशी पे लगा के तुम्हें भूखा करना चाहता है, तुम्हें कंगला करना चाहता है, तुम्हें मुफलिस बनाना चाहता है। जहां फहाशी और बेहयाई आएगी वहां से बरकत उठ जाएगी, वहां बेबरकती आएगी। और शैतान तुहानू फहाशी बेहयाई ते और यानी ते लगा के भूखा नंगा करना चाहता है। इमरान खान साहब, अगर मुल्क पाकिस्तान को मुस्तहकम करना चाहते हो, फहाशी को मिटाना होगा, बेहयाई के खिलाफ आवाज को उठाना होगा, मुस्तफा के निजाम को लाना होगा। अल्लाह कहते ने शैतान तुहानू फहाशी ते ला के ना भुखा नंगा करना चाहता है। अश्शैतानु याइदुकुमुल फकरा व यअमुरुकुम बिल फहशा। शैतान तुम्हें भूख की तरफ लेके जा रहा है, भूख, मुफलसी। हजरत हाफिज रफी साहब दे कोलो, मौला अब्दुल मालिक मुजाहिद दे कोलो तर्जमा सुनो, हजरत कारी नसरुल्लाह साहब अमीर जिला दे कोलो तर्जमा पूछो। फरमाया शैतान तुम्हें बुला रहा है भूख की तरफ, फाके की तरफ, फकीरी की तरफ। कैसे? तुम्हें फहाशी पे लगा के, उरियानी पे लगा के भुखा नंगा करना चाहता है। वल्लाहु याइदुकुम मगफिरतम मिन्हु व फज़ला। अल्लाह तुम्हें हया पे लगा के अपने फजल और बरकतों से हम किनार करना चाहता है। अल्लाह तो अनु हया पे लगा के बरकता, अपना फजल, अपना करम तुहाडे उत्ते करना चाहते हैं। शैतान दे आखे लग के बेहया ना बनिया जे, रहमान दे आखे लग के हयादार बन जाया जे। अल्लाह हया वाले बना दे। वो कहती है बाप से लेंगे, बाप से लेंगे आजादी। कौन सा बाप? हाय हाय, एक बाप वो है जिसको रब ने पूरी कायनात का सरदार बना दिया, जिसको नबियों का सरदार बना दिया, नबियों का इमाम बना दिया। वो महबूब अपने घर में बैठे हैं, सामने बेटी आई, बेटी नु वेख के कमली वाला महबूब खड़ा हो गया। खड़े होके सिर्फ इस्तकबाल नहीं कीता, मैं कुर्बान जावा, जग्गा दे पीर ने अपनी जगह ते अपनी लखते जिगर फातिमा नु बिठा देता है। किन्नी को इज्जत चाहिए, किन्ना को मुकाम चाहिए। इज्जत दी इस्लाम ने। इस्लाम तो पहले कोई शख्स अपने आप नू बेटी वाला कहलाना गवारा। मैं कुर्बान जावा, महबूब ने बेटी नाल प्यार कीता और बेटी नाल ऐसी मोहब्बत कीती। लोगो मैं मोहब्बत का तर्जमा सुनाना चाहना, मैं क्यों ना कुर्बान जावा, ये मोहब्बत का जिक्र करा। है मुस्तफा दा चैन ते करार फातिमा। और बेटियां वाले हो, बेटियां नाल प्यार करने वाले हो, मस्जिद गूंजे कहो सुभान अल्लाह। और बदबख्त बेटी नू कतल करदा जे पिया, बदबख्त बेटी नू जिंदा दरगोर कर देने पे, बदबख्त बेटी दा वजूद घर विच गवारा नहीं करदे। बेटी नू रब ने रहमत बनाया, जेड़ा अपने घरों रहमत नू गोलियां मार के कड्डे, लोगों दी दुनिया भी तबाह, ओदी आखिरत भी तबाह। और कल क़यामत दा दिन होएगा, ए बच्ची सवाल करेगी, ए बच्ची सवाल करेगी, बेअय्य ज़ंबिन कुतिलत, किस जुर्म की वजह से मुझे कत्ल किया गया, मेरा जुर्म क्या था, मेरी गलती क्या थी, मेरी खता क्या थी, किस जुर्म की पादाश में मुझे कत्ल किया गया। आ 2 नंबर औरत ने इज्जत नू उछालन दा एजेंडा लैके मैदान चाहिए। असीं इन्हां नू कहना चाहते हैं, इस्लाम ने जो बेटी नू मुकाम दिता है, इस्लाम ने जो बेटी नू इज्जत दी है, कमली वाले महबूब दी बेटी इकलौती औलाद आमिना दे लाल दी मुआशरा भी ओ जिदे च बेटी नू कत्ल कर देना, गला दबा देना, जिंदा दफन कर देना कोई ऐब ना समझिया जांदा, बल्कि लोग फखर करिया करदे, मैं अपने घर कुड़ी नहीं जम्मन दिती, इन्नियां कुड़ियां मार दित्तियां, लोग फखर करिया करदे। इस मुआशरे दे अंदर मुस्तफा ने बेटी नू दा हक दिता है, बेटी नू दा मुकाम दिता। और मोहब्बत दा तर्जमा दिल लगा के सुनिया जे, है मुस्तफा दा चैन ते करार फातिमा, है मुस्तफा दा चैन ते करार फातिमा, प्यारे
علی دے گھر دا ہے سنگار فاطمہ جڑا پاکاں نال سچی محبت کردا ہے اچھی کہو سبحان اللہ پیارے علی دے گھر دا ہے سنگار فاطمہ اور توجہ کرے آجے چک خواجہ والو میانا چک والو دل لگا کے محبت دے نال حضرات جے پوری محبت تڑپ جاؤ گے انشاءاللہ بنت رسول حضرت حکیم صاحب بنت رسول سیدہ طاہرات طیبہ طاہرات طیبہ طاہرات طیبہ بنت رسول سیدہ طاہرات طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ میں قربان جاواں اللہ دی رحمت دے نال اے دے نال نہ تھوڑی جی گرا اس فقیر نے لائی پاکاں دے اس نوکر نے لگائی ٹکڑا نبی دے جگر دا سبحان اللہ ممبر رسول تے محبوب اپنے ممبر تے تشریف فرمانے فرمایا لوگو فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے ٹکڑا نبی دے جگر دا گوشا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ ہر جنتی خاتون دی سردار اللہ ساڑے گھراں دیاں عورتاں نو انج دیاں بنا دے کہ سیدہ پاک دی قیادت وچ جنت دیاں وارث بن جان بی بی اورا پرا نہ جاؤ تیری چادر اور تیری چار دیواری تو باہر تیری عزت دے لٹیرے بھیڑیے تیرے وجود دے لٹیرے بھیڑیے بیٹھے مصطفیٰ دے نظام تو کملی والے دی تعلیم تو باہر نکلیں گی لٹ جائیں گی برباد ہو جائیں گی اگر عورت دے جائز مطالبے جائز حقوق نے اللہ دی قسم عورت نو حقوق تے اسلام دلوا رہے ہیں او دے حق دی آواز اسی آپ اٹھاواں گے لیکن اگر عورت کہے گی نا بھائی سے چاہیے بھائی سے لیں گے آزادی باپ سے لیں گے آزادی اور چھین کے لیں گے آزادی حضرات اے آزادی ملک پاکستان وچ ساڈی زندگی چ انشاءاللہ مل سکتی اے آپ اپنی بولی نہیں بول دیاں اتنے اتنے بے غیرتی بے حیائی فحاشی والے جناب بینر پلے کارڈ اٹھا کے ہتھاں دے اندر اور اتنے بے شرمی والے نعرے لگا لگا کے اور انتہا ہو گئی پاکستان دی ایک یونیورسٹی دیاں طالبات نے اپنی ماہواری دے حیض دے کپڑے علامتی خون اتے سرخ رنگ لگا کے حیض دے کپڑے دیواراں نہ لٹکا کے کیا یہ ہماری کمزوری نہیں ہے میں سمجھنا ایسی بے شرمی تے بے حیائی زمانہ جاہلیت دیاں عورتاں دے کولوں وی ایدی مثال نہیں ملتی جنہاں نے یورپ صدا امریکہ صدا برطانیہ صدا معاشرے نے حضرات پاکستان نو گندیاں کرنا چاہیا پاکستان دے پاک معاشرے دے اندر اس گند نو پھیلانا چاہیا اللہ دے قرآن دا فیصلہ ہے ان الذین يحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون جڑے لوگ کسی معاشرے دے اندر لوگاں دے اندر بے حیائی فحاشی عریانی پھیلانا چاہن اللہ فرماندے نے دنیا تے آخرت دے اندر انہاں واسطے دردناک عذاب ہے اللہ اپنی رحمت دے نال سانو اپنی عزتاں اور اپنے جناب گھریلو معاملات دے اتے پوری نگرانی پوری توجہ کر دیاں اللہ پوری غیرت دے نال زندہ رہن دی غیرت والا مومن بن کے زندہ رہن دی اللہ توفیق عطا فرمائے اور جویں میں پہلے کیا ہے معاشرے تباہ ہو جاندے نے جنہاں معاشرے دے اندر اللہ دی توحید تے کمپرومائز کیتا جائے اور دوسرا فرمان امام شافعی رحمت اللہ علیہ دا فرمانا جس امت دی زندگی دے اندر انہاں دے نبی دی عزت تے حملہ ہوئے اور امت خاموش رہے یا زندہ رہے
اور اپنے نبی دی عزت دا دفاع نہ کر سکے، اس امت نو مر جانا چاہیے. دنیا تے زندہ رہن دا اس امت نو کوئی حق نہیں. اس امت نو زندہ رہن دا، مر جائے امت تے بہتر. جس ملک دے اندر کملی والے دی ختم نبوت تے حملہ ہوئے، مصطفیٰ دی سب تو بڑی عزت ختم نبوت تے حملے ہو، اور بڑے عجیب و غریب انداز دے نال پاک پیغمبر دی ختم نبوت تے قانون نو تبدیل کرن دیاں جسارتاں کیتیاں جان. او تے ساڈی ایمانی غیرت دا تقاضا ہے، اسی کملی والے دی ختم نبوت تے پرچم اٹھا کے میدان عمل دے اندر آئیے. کیوں جی جی والے دی ختم نبوت واسطے اسی تانوں بلائیے تے ساتھ دیو گے انشاءاللہ. کملی والے دی ختم نبوت واسطے جی آواز دئیے تے ساتھ دیو گے انشاءاللہ. 31 مارچ نو انشاءاللہ، کنی 31 مارچ منی سٹیڈیم گراؤنڈ گجرانوالا، شہر گجرانوالا. 31 مارچ نو انشاءاللہ. تسی کئی بار گئے ہو نا گجرانوالے، جاندے رہندے ہو نا ماشاءاللہ. کیوں جی خوشیاں غمیاں تے کاروباراں واسطے قاری نصر اللہ صاحب لوگ جاندے نے، اور کوئی نہیں تے چڑے کھان جاندے نے کہ نہیں؟ گجرانوالے جاندے رہندے ہو. ہن میرے نال اج عزم کرو، وعدہ کرو، ایک بار اساں گجرانوالے جانا ہے کملی والے دی ختم نبوت واسطے. حضرت حافظ صاحب دی قیادت دے اندر ایتھوں قافلہ 31 مارچ نو انشاءاللہ منی سٹیڈیم گراؤنڈ گجرانوالے دے اندر اتنی بڑی طاقت جمع ہو کے اوتھے پیغام ختم نبوت دے غداراں نوں دینے کہ ویکھ لو کملی والے دی ختم نبوت تے حملہ کرن والے واسطے پاکستان دی زمین تنگ ہو چکی ہے. انشاءاللہ کہو انشاءاللہ. اوتھے جا کے نعرے لانے نے، نعرے کا دے ختم نبوت دے. میرے بھائی مبشر نے کیا ہے، اللہ میرے اس ویر دی محنت قبول فرمائے. انہاں دی بھتیجی کل فوت ہو گئی، اللہ تعالیٰ اس بچی دی مغفرت فرمائے، والدین دے واسطے ذریعہ نجات بنائے، صبر جمیل عطا کرے، نعم البدل اللہ عطا کرے. انہاں دا حکم ہے، میں کیوں نہ پورا کر دیا. ایک نعرہ لگانا چاہتا ہوں، حاکم کو سنانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت، ختم نبوت. میں آنے چک والے ہو ہاتھ چک کے ذرا ختم نبوت. بڑھے شیر بھی ہاتھ چک دے ہو. ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد. یہ ملک مدینے والے کے، یہ ملک مدینے والے کے، اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ، نعرہ بن گیا تھا، اسلاف نے خون لٹایا تھا. اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر تم لیں گے. جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر تم لیں گے. میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں. ختم نبوت زندہ باد انشاءاللہ. اسی جذبے، اسی ولولے اور اسی عزم کے ساتھ